السلام علیکم دوستو، سوچ دے سفر دے نال ڈاکٹر رفیق تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے دوستو، اسی اج گل کراں گے کہ اکثر لوگ جیہڑے نیں نا، اوہ مٹن نہیں کھاندے، یعنی کہ سرخ گوشت نہیں کھاندے، اوہناں نوں ڈاکٹر نے منع کیتا ہے یا ویسے افورڈ نہیں کر سکدے۔ تے ذہنی صحت واسطے تہانوں پتہ ہے کہ پروٹین بہت ضروری ہوندی، کیونکہ مٹن چ پروٹین ہوندی۔ تے اکثر لوگ پریشان ہوندے نیں کہ میٹ نہیں کھا رہے تے اوہناں دی ظاہر ہے جیہڑی مینٹل ہیلتھ ہے، اوہ کمپرومائز ہوندی۔ اگر اوہ کسے وجہ توں یا ڈاکٹر نے منع کیتا ہے کہ ریڈ میٹ نہیں کھانا، تے فیر اوہدا متبادل کی ہو سکدا ہے؟ ایہہ بہت ضروری چیز ہے سمجھنا۔ دیکھو، تہانوں پروٹین ضروری، تہاڈی باڈی واسطے وی، تہاڈے برین واسطے وی بہت ضروری پروٹین کھانا، تے تہانوں پروٹین چاہیدی۔ اگر تسی کوئی بہترین متبادل دیکھ رہے جے نا مٹن دا، اوہ دالاں نیں۔ دالاں کسے قسم دی وی ہون، کوئی وی دال ہوئے، چنے ہون، راجما ہوئے، ایہہ ساری اوہ چیزاں نیں جنہاں چ بہترین پروٹین ہوندی۔ ہن اگلی گل ایہہ کہ پروٹین تہاڈے دماغ واسطے بہت اچھی اس طرح ہوندی کہ تہاڈے برین کیمیکل نیں، جیسے سیروٹونین ہے، ڈوپامین ہے، اینڈورفنز نیں، BDNF ہے، ایہہ اوہ کیمیکل نیں جنہاں نوں پروٹین چاہیدی ہوندی تاکہ اوہ بن سکن دماغ دے اندر اور تہانوں اچھا فیل کرا سکن، خوش رکھ سکن۔ تے تہانوں پروٹین دی ضرورت ہوندی۔ اور دماغ پتہ کی کردا ہے؟ دماغ نوں ایہہ نہیں پتہ ہوندا کہ پروٹین مٹن دی طرفوں آ رہی، فش دی طرفوں آ رہی ہے یا دالاں دی طرفوں آ رہی۔ لہذا تسی اس سچویشن توں فائدہ چک سکدے جے کہ اگر تہانوں ڈاکٹر نے منع کیتا یا ویسے تسی افورڈ نہیں کر سکدے مٹن یا فش یا بیف، تے تسی دالاں دا استعمال کر سکدے۔ دالاں کوئی وی ہون، چنے دی، ماش، چنا یا راجما، کچھ وی تسی یوز کرو گے نا، تہانوں اک بہترین اچھی پروٹین ملے گی، جیہڑی نہ صرف تہاڈے جسم واسطے بلکہ تہاڈے دماغ واسطے وی بہت اچھی۔ امید ہے تہانوں کانسیپٹ سمجھ وچ آیا ہووے گا، لیکن فیر وی تہاڈا کوئی کویسچن ہے تے کمنٹ سیکشن ضرور مینشن کرو، انشاءاللہ میں اوہدا جواب وی دیاں گا، ہو سکے تے ویڈیو وی بنا دیاں گا۔ جزاک اللہ۔